یا رسول اللہ وعلی آلہ و صحابہ یا حبیب اللہ۔ میرے بزرگوں، دوستوں، علماء کرام تشریف فرمان، حفاظ کرام، نعت خوان حضرات اور میرے پاک نبی دے درد او غلام جڑے میلاد دی محبت لے کے آئے، جنہاں نے دلاں دے وچ حضور دے نام دی چاشنی جدو روشن ہوئی ہے، انہاں بستر تے نیند دی پرواہ نہیں کیتی۔ اس ایک لنگر ہوندا ہے جڑا ہاتھ نال تے منہ نال استعمال ہوتا ہے، ایک لنگر ہوندا ہے جڑا کنا تو دل وچ اتردا ہے۔ جڑا ہاتھ نال کھائیے وہ کچھ دیر تو بعد ایک رات گزر جائے، سویرے پھر کھانا پیندا ہے، تے جڑا کنا نال رس گھول کے اندر ہوندا ہے نا، میری گل نہیں سمجھائی؟ جدو ایک کنا دے ذریعے لنگر اندر جاندا ہے نا تے پھر یہ اندر ڈیرا لا لیتا ہے، تے جویں طلب انسان دا شکم کردا ہے نا، انج پھر وہ ڈیرا لگیا اپنی مستی دے وچ، پھر بھکھاں لہ جاندیاں، پھر بھکھ نہیں ہوندی، پھر بھکھ لہ جاندی ہے، پھر کلے نکرے بہ کے نا انہاں گلاں نوں یاد کرتا ہے۔ جب رات ہوتی ہے دنیا مست سوتی ہے، میری غمگینی آنکھوں میں تیری تصویر ہوتی ہے۔ جب رات ہوتی ہے دنیا مست سوتی ہے، میری غمگینی آنکھوں میں تیری تصویر ہوتی ہے۔ جویں جویں یہ رنگ چڑھتا جاتا ہے نا، جویں جویں وقت بیتدا جاتا ہے، عمر کا تقاضا اگے چلا جاتا ہے۔ اے بزرگ تشریف فرما، جدو میں پہلی دفعہ حاضر ہویا سا انہاں بزرگاں دی ریچ مبارک جڑی ہے سیاہ سی، بہت پرانی گل ہے، ہولی ہولی آج وائٹ ہو گئے، انہاں دے وچ بھی کچھ نہ کچھ رنگ جڑا بدل گیا ہے۔ جدو باہروں رنگ بدلدا ہے نا، سائیں قبول کرن پھر اندروں بھی بدل جاتا ہے۔ اکھ ویکھ ویکھ کے نہیں رہی، حدیث کا متن ہے، آقا علیہ السلام فرمایا کہ یہ اکھ ویکھنوں نہیں رہتی، یہ ویکھدی رہندی ہے، ویکھدی رہندی ہے، ویکھدی رہندی ہے، پر کدی کدی یہ اتھوں ویکھ لیندی ہے جتھوں پھر اور کوئی نہیں ویکھدی، پھر انہوں ہی ویکھدی ہے۔ یہ زبان بڑیاں گلاں کردی رہندی ہے، کدی کدی پھر اس کی جدو گل والے نال گل لگ جاندی ہے نا، پھر ساریاں گلاں چھڑ دیندی ہے، پھر اپنے یار دی گلاں گل سدا سندا رہندا ہے، سندا رہندا ہے، سندا رہندا ہے۔ جدو کوئی سرور دی گل سن لے نا تے حضور دی گل سن لے، پھر فطور دی نہیں سنتا۔ جدو حضور دی سندا ہے نا تے سرور دی سندا ہے تے نور دی سندا ہے، پھر فطور دے ویڑے چ نہیں جاندا، تے فطور دے ویڑے چ جانا میلادی اور ہوتا ہے، فسادی اور ہوتا ہے۔ فسادی تے میلادی کی فرق ہے۔ دیکھو میں ایک مثال دین لگا، اس کے بعد تقریر ہو گئی، نعت خوانی ہو گئی، ٹائم نہیں پڑا لینا، زیادہ ٹائم ہو گیا ہے۔ ساڈے علاقے چ نا ایک بات میں ذرا تھوڑے لے کرنے لگا، ایک بچہ بڑا قرآن پڑھدا سی، قرآن پاک پڑھدا سی، انہوں بندہ ملن آیا کہ بلا تے قرآن کھلیا سی، تے جدو وہ دے اس ویکھیا نا تے سلام لین لگا تے قرآن بند کر دیتا۔ جدو بند کیتا ہے تے قرآن دے وچ نا مکھی رہ گیا۔ کوئی گل نہیں سمجھائی؟ قرآن وچ مکھی رہ گیا۔ وہ مہینے بعد واری آئی پھر اس ملکے دی۔ میں تواڈے سارے نے سوال کرنا، مکھی قرآن وچ رہی ہے، کیا مکھی نو کڈ کے پی کے پیتا جانا ہے؟ رہی تو پاک پاک تھا تے رہی، قرآن پاک ہے، کلام مجید ہے، جبرائیل کے ذریعے سرکار مدینہ دیتے آیا ہے، تے قرآن دے لفظ پاک نو جدو پڑھی دا کوسا لگی جا، اللہ قرآن فرمایا انہوں بغیر وضو تو ہاتھ نہیں لگا، انجی گل ہے، یعنی مطہر ہو جاؤ، انجی حکم ہے کہ پاک ہو جاؤ، مطہر کا لفظ استعمال ہے، کیوں جناب کہ کی ہو جاؤ؟ پاک ہو۔
جدو تسی قرآن نو ہاتھ لاؤ تو کی کرو مطہر ہو اتنے وضو کا کوئی تذکرہ نہیں اتنے مطہر کا تذکرہ یہی حکم ہے وضو دا نہیں حکم مطہر کا حکم ہے میں اپنے شیخ پر پوچھا تھا کہ اس وضو دا تے مطہر دا آکھن لگے وضو زہری جسم نو پاک کردا ہے مطہر ہوندا ہے اندروں اندر نیت پاک ہوے دا اصل پاک قرآن میں جدو تو ہاتھ ہونا مطہر جدو ہاتھ لانا مطہر ہو کے پاک ہو کے جسم دا پاک ہونا پاک نہیں نیت کے ارادے دا پاک ہونا پاک ہے ہن قرآن پاک ہے میں سوال کرنا ابدال دے تمام باسیاں علماء دے سامنے ایک آج دی التجا پیش کرنا قرآن پاک ہے مکھی مکھی کی ہے دسو نا پکی گل جے مکھی پلیت ہے یہ مکھی پلیت ہے تو معاذ اللہ مہینہ جو رہی ہے مکھی پلیت قرآن سے کیا قرآن پلیت ہو گیا تو مہینہ پاک تھا دے رہی ہے تو کیا مکھی پاک ہو گئی ہے بڑے سمجھدار لوگ کو میری اے میلاد تو خبر لے کے جاؤ میرا پیغام لے کے جاؤ میرا تحفہ لے کے جاؤ ایک مہینہ مکھی قرآن سے رہی ہے معاذ اللہ قرآن نجس نہیں ہویا کہ تسے ہی فیصلہ کیتا ہے کہ ایک مہینہ مکھی قرآن سے رہی ہے مکھی پاک نہیں ہوئی اصل ویکھنا کی ہے میں مکھی دی اصلیت کی ہے مکھی دی اصلیت کی ہے میلاد میں چون والیا میلاد مناونا لیا میلاد دا جشن دے وچ غلامی کرنا لیا چنڈیاں لانا لیا اس مالک دی بارگاہ تیری چنڈی نہیں ویکھی جانی تیری اصلیت ویکھی جانی تیرا لنگر نہیں ویکھیا جانا تیری لیٹاں نہیں ویکھیا جانیاں اے لیٹاں بار اے چنڈیاں بار اے لنگر بار پر لنگر آلا اندر تیری اصلیت رکھی جانی ہے ایک مہینہ مکھی قرآن چ رہی ہے تے نہ قرآن نجس ہویا تے نہ مکھی پاک ہوئی ہے کیونکہ مکھی دی اصل پلیت ہے دعا مانگ شاءاللہ کسے دی اصل پلیت نہ ہوئے کی ہویا جی ایک دو باری نشہ آسان کر کیتا چگلی تے بخیلی نالو کو بڑا عیب نہیں کیتا یہ منمک صاحب فرمانا کی ہویا جی ایک دو باری نشہ آسان کر کیتا چگلی تے بخیلی نالو کوئی بڑا عیب نہیں کیتا وہ بڑا عیب چگلی تے بخیلی ہے علماء اکرام نے اپنے فیصلے کیتے محدثین نے اپنی گلاں کیتیاں فقیر دی بولی چ کوئی راز ہوتا ہے فقیر کو لوگ کسے پوچھا گیا بخیل کون ہے بخیلی چگلی تے بخیلی نہ لو خدا دا کار تو بڑا بھی تو کار ہے خدا دا کار اے جڑا بنیا ہے یہ اللہ آپ نہیں بنایا پر اپنے بندیاں دے ذریعے بنایا ہر دور دے بندے دے ذریعے اللہ نے اپنا کار بنایا ثابت ہویا کار اللہ دا ہے لیکن بذریعہ ہے اللہ دے بندیاں بنایا کار کدا ہے اللہ دا تے اللہ دے کار وچ اللہ دی گلاں کرنی چاہیے تے جے اللہ دے کار وچ بیٹھ کے کوئی اللہ دے بندیاں دی مخالفت والی گل کرے تے جویں مکھی قرآن چ رہی ہے نا تے مہینے وچ نہ قرآن نجس ہویا ہے تے نہ مکھی پاک ہوئی ہے جے تو ساری زندگی مسجد چ رہیا رہے نا ساری زندگی بھی مسجد سے رہا رہے نہ تیرے رہن مسجد نجس ہونی ہے تے نہ مسجد میں دور رہن پاک ہو جانا ہے کیونکہ انما الاعمال بالنیات اعمال دا دار و مدار نیتاں تے میں بس شارٹ گل کر لگا نیت لفظ دے نیت جڑا لکھو نا ذرا اپنے ہاتھاں تے نیت نون یہ تے تین لفظ اگر اتلا نون چک لگیے تھلے والے یہ دے دو نقطے چک چھڑیے تے دے دو نقطے چک چھڑیے پیچھے کوئی شے بن گئی ہے خالی کوئی شے بناؤ نا بناؤ تو صحیح نہیں بنتی فرماندے بخاری شریف والے نے جی پہلی حدیث یہی لکھا ہے
میں بس بات ختم کر دیتی. میری ابتدا بھی ہوئی سی تو میری انتہا بھی یہی ہے. نیت دے نقطے کنے ہو گئے؟ 5. ایک کلا، 2 جوڑا، پھر 2. ایک کلا، 2 کٹھے، پھر 2 کٹھے. میں مرشد کی بارگاہ عرض کی تھی کہ یہ نقطے لا چلیے تو لفظ ہی نہیں بنتا. جے لفظ نقطے لا دیے تو ادا مفہوم کیے. فرمان لگے ذرا غور کر، نون دے وشکار یہ تے تے دے وشکار بھی یہی ہے. اس یہ نو مرکز بنا، یہ نو مرکز بنا. اعمال کا دار و مدار نیتوں پر ہے. اعمال کا دار و مدار نیتوں پر ہے. لفظ نیت یہ نو اگر تو یاری شیطان دی رکھی، یہ یاری اگر شیطان ہوئی، یہ یاری اگر شیطان ہوئی تے نیت دی نور نقصان دے گی. اگر تیری یہ دی یاری شیطان نہ ہوئی تے نور نقصان آلا تے تباہی بنا. میں دوبارہ عرض کرنا جنہوں نے نہیں سمجھ آئی، جنہیں نرے میں 2 نمبری بھی چیتے آئے نا بھائی رانی والوں لنگر کھانا، کچھ لنگر میرے کو بھی لے کے جاؤ نا. اپنی بیوی نو جا کے شاپر گھما دینا جے، پر اس بیوی دے کنا دے نینا میں بھی کوئی غلط کریا جے کرما لیے. اس ناصر سلطان نے گلا کیے کہ نیت نقطے نے 5 دے وشکار آئے جے تھلے 2 نقطے نا وہ یہ دے نقطے نے. جے یاری شیطان ہوئی تے نور دا نقطہ نقصان ہے تے تباہی دا موجب ہے. اگر یہ ہوئی یاری رحمان، جے اگر یہ ہوئی یاری رحمان پھر نور دا نقطہ نفع آنا تے توبہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، آستانہ علیہ کلیر شریف. نیت دی ماہیت جڑی ہے، لفظ نیت دی ماہیت اور لفظ یا وہ دی شخصیت ادھر کوئی فرق آیا نہیں آیا. لیکن جڑا درمیانہ سینٹر والی جگہ نے انہیں ادھر بھی مار کرنی ہے. جدو بندے دا انہیں مشکارہ 2 ہاتھ ہوتے ہیں، ایک سجا تے ایک کھبا. کئی بندے صرف ایک ہاتھ نال تلوار چلا جاندے ہیں، کئی 2 ہاتھ نال تلوار چلا دے. ارتگل غازی دا ڈرامہ ویکھیا نا، ادھے وچ ویکھیا کہ کئی بندے کوہاڑے نال تون لا دیندے ہیں، کئی تیر نال بندہ اڑا کے رکھ دے تے کئیاں دے ہتھاں وچ 2 تلواراں ہوندیاں. وشکار دا وجود ہوندا ہے تیرے وشکار تیرا وجود ہے یاری والا. تیرے وشکار تیرا وجود ہے یاری والا. اس یاری نو جے شیطان کی طرف لے جاوے گا تے سجے پاسے تینو نقصان نظر آوے گا تے کھبے پاسے تینو تباہی نظر آوے گی. اگر یاری رحمان نال جاوے گی تے سجے پاسے نفع نظر آوے گا، کھبے پاسے توبہ نظر آوے گی. اللہ فرماتا ہے جیڑا توبہ کر کے میرے بوئے تے آ جائے میں وہ دیا پھر گندگیاں لو نہیں ویکھدا، وہ دی توبہ دی وجہ تو میں پاک. اس میلاد دے وچ نیت جڑی ہے وہ پاک ہونی چاہیے. ساڈے کول ایک بندے دے گھر نا 14 سال بعد اللہ انہوں 3 بیٹیاں تو بعد بیٹا دیتا ہے. انہیں سارے پنڈ وچ نا جلیبیاں کدی کھادیاں نہیں. سبحان اللہ غصے نال بیٹھے کدی جلیبی کھادی جے، جلیبی بنڈی دیکھی جے تے جلیبی جے منہ چ پائیے تے کوئی سواد آندا ہے؟ تو پیاں دے منہ چ پانی آیا اس جلیبی میں جان کے جلیبی دے ذرا جلیبی والا لی ہوندی ہے بنڈی بڑی اوکھی جے تے خبیث اوکھی جاندی ہے. بنانے وچ بڑا اوکھا ہے کیوں پاجی کھان وچ منٹ لگا خراب ہو جاتا. جلیبیاں سارے پنڈ چ کلیاں. عرفان منیر گل پلے بنی جا کے اپنی بیوی نو سنائی آنے ٹر لائی رکھنا. سن اے بیویاں دے فیض جا کے میلاد اللہ دئیے تے نسل دی تقدیر تبدیل ہو جاتی. اے جنیاں گلاں سن کے چلے ہو نا تے روز میلاد تے جاندے ہو، کدی ادیاں میں اپنی بیوی نو کلیاں بہ کے کھانا کھاندیاں سنا چھڑو نا
پھر وہ دیہڑی اپنے پتر نو بھی سناوے گی تے دھی نو بھی سناوے گی لے اگلے میلاد تک تیرے گھر ایسا چراغ روشن ہوئے گا تین آکھن دی لوڑ نہیں پڑنی نماز پڑھو نماز والے دا نور ہر سینے میں روشن ہو جائے گا تین دھی نو یہ نہیں آخنا پینا کہ چادر لے کے باہر جایا کر جدو میلاد والے دیاں گلاں تو اپنی بیوی نو سنانیاں تے پھر بیوی تیرے تو بعد اپنی دھی تے پتر نو نبی دا میلاد سنانا ہے جدے گھر وچ میلاد ہوے اودے گھر وچ میلاد والا بھی آ جاتا ہے جلیبیاں کھا دیا لوگ کے سارے پیڑے نے ایک بندے نے جلیبیاں واپس کر دیا جلیبیاں واپس کر دیا ہوں جڑا واپس کرے کلا بھی ہوئے خود کدا نا انہیں برادری اپنی ٹابری ہوتی جی رانیاں دی ٹابری فلانیاں دی ٹابری جٹا دی اپنی اپنے وڑیچا دا کوٹھا جویں جویں اس اپنی ٹابری کے نال 15 20 25 30 بندے کٹھے کیتے تو کہ گل ہے میرے پنڈ دا سارے جگ نے چاہ کیتا ہے بچے دا سارا پنڈ خوش ہو گیا برادری خوش ہو گئی ہے تے ہر بندے نے کمیاں نو بڑھا دیتا ہے تے جڑا فلانا نہیں او بابا حفیظ وہ ساری جلیبیاں واپس کر چلو ہاں حفیظ دے گھر چلیے سارا ملک حفیظ آ گیا ادا جا ترکھا جا پتر نہیں ڈنگراں دا ڈاکٹر ہے اس رولا پاتا بس تو ایویں گلاں کردا رہنا کڑوں کڑوں کر کے نہ ان کو پتا بھی گل کی ہے بابا جی تمہیں شرم ہی نہیں آئی کہڑی گل کر رہے ہو وہ ابے آخیا ساتھ لے میں گل تے کر لین دے جی ہے منڈا بڑا ترکھا انہوں کوئی ہوش نہیں ہے بالکل اتنی ہوش ماری ہے انجے ادھر پتر دی بھی سارے دی ہوش ماری تھی ہو سکیا بابا فیدہ تھا ٹھہر جو ہم گل تے کریے آگے لمبردار سارے انہوں نے کہا بھائی تیرے تے افسوس ہے کہ یہ کار پتر جمیا ہے تو جلیبیاں نہیں لیا تے تو خوش نہیں ہویا اس آخیا میں شکر کیتا ہے تسی آ گئے ہو اس میرے حال آئی تو کوئی سال پہلا نیندرا پایا سی میں نیندرے دا جواب دینا ہے تے شکر ہے تسی آ گئے ہو اس آخیا تیرا کیڑا نیندرا سی جڑا کہ میں نہ جواب دین پہ آیا اس آخیا میں نبی دا میلاد کرایا سی تے میں حضور دے میلاد تے تیرے گھر مٹھائی کلی سی تے تو آخیا میں نہیں مندا میں نہیں کھانی واپس لے جا اس آخیا قرآن پہ انداز مال والاولاد و فتنہ تیرے گھر فتنہ جمے تے میں مٹھائی نہ لواں تین تکلیف رحمت للعالمین آوے تے تو مٹھائی نہ لواں میں تیرے جگہ دی خوش نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت مسلک حق اہل سنت والجماعت زندہ باد حق اہل سنت والجماعت زندہ باد زندہ باد گل دی سمجھ آئی ہے ہو سکیا تو مینوں پہلا نیندرا پایا سی اج دا جواب میں شکر کیتا وقت آیا آج تو 15 سال پہلا میں میلاد دی مٹھائی کھلی تو آکھا چل کمی نو چڑک چھڑیا آج تو بعد میرے گھر نہ آوے جے سانو ہمیں پکھنڈ بنائے جے ایویں رولے پائے جے کہڑے قرآن تے حدیث چ لکھے ہے اس اکل میں نے دس تیرا جو فتنہ جمیا ہے قرآن پہ آدھا المال والاولاد و فتنہ تیرے گھر فتنہ جمے تے میں مٹھائی نہ لوے تینوں راتی نندر نہیں پئی تے نبیاں دا تاجدار آوے سلطان المرسلین آوے امام الانبیاء آوے اس جگ جہان دا وارث تے مختار کل آوے میں تے 15 سال ہو گئے تینوں ویکھ ویکھ کے سردیاں میں تے رب کے دعا منگدا رہیا کوئی وقت آوے میں میرے منہ تے تماچا مارا وما ارسلنا الا رحمت للعالمین و نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی بر لانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا اپنے پرائے کا غم کھانے والا اتھے پرائے بھی فیض لندے رہے میں آخری بات کرنے لگا پرائے دے لفظ دے ابو جیل نے نا ایک غریب جے بدو دے نا 2 اونٹ لے لے 2 دی کوئی روایت آخر کچھ 4 دی کچھ زیادہ دی چلو جتنے بھی سن اونٹ لے لے اگر اونٹاں دی قیمت سی نا 100 روپیہ ایک دی تے اس ابو جیل نے نا انہاں دوہاں دے 5 روپیہ دیتے
وہ بدو نہ سارے دے دروازے تے گیا جی جائے تک نے مکے دا سردار ہے اس تون پن چھنڈ میں نہیں جانا بگڑیا میں نہیں جانا چاند بندیاں نے نا شر کر دیا ہویا ایک روایت شر کر دیا ایک کہنے انہیں کسے آکھیا کہیں شر کیتا جڑا عبداللہ دا پتر ہے نا او دے بوئے تے جا وہ تینوں اٹھ واپس لے دے کئیاں نے شر کیتا وائی جے نہ گیا تے رولا پاواں گے کہ او جوانا میں سارے دی مدد کرنا تے ڈر کے مدد نہیں سکی تھی تے جے ٹر گیا نا تے پھر جڑا پیڑ پیڑا اسی بھی ویکھاں سارے نظارہ کریں گے پیڑ کی پیندا ہن گل دی دوواں دی سمجھ آ گئی کہ نہیں ٹائم تھوڑا ہے ہن قصہ مختصر دستک تیرے رسول دی آ گئی سبحان اللہ پرایا اپنا نہیں پرایا اپنا نہیں کلمہ گو نہیں نہ منن والا بتاں دی پوجا کرنے والا رحمان دا بندہ نہیں شیطان دا چیلا ہے تو رحمان دا اعلان ہو گیا پھر رحمان دا اعلان ہو جائے تو پھر جڑا نہ مننے پھر شیطان دے ویڑے چ نا کہ بلا ذرا گل تسی سمجھدار لوگو میں بھی سبق سنا رہا اے داڑھی دا چٹا ہونا کمال نہیں میں مولانا روم نو پڑھیا فرماندن کالے وال سن ککیاں تو کالے کالیاں تو چٹے داند بڑے ترو تازہ سن داند ٹوٹ گئے پر اس زبان نے نعمتہ کھان دا شکر ادا نہیں کیتا موت دا مسافر ہو گیا لیکن اس شکر ادا نہیں کیتا بال دا سفید ہونا یا کالا ہونا کمال نہیں نیت دا کمال ہونا کمال ہے آقا نے دروازہ کھڑکایا سرکار خود تشریف لے سرکار نے عرض گزاری کرتا ہے بادشاہ ہو میں فلاں ساری کتاب دسی تے مکے دے لوگ ویکھ رہے ہیں مٹھا چوٹ بندہ کیا سرکار رکھا آ میرے نال آ میرے نال آگے ابو جہل دے دروازے دے نا اور روایتاں دول ایک روایت ہے کہ دروازے نو دستک دیتی ہے خود ہی ہو آیا ہے دوسری روایت ہے کہ دستک دیتی دا غلام آیا ہے تو سرکار نے ویکھیا کہ ابھی لاش میرا میں باہر آ گئے جدو دروازہ کھلیا نا ذرا غور کرے اینی کر کے دروازہ کھلیا اگے ودوہا دا مکھڑا سبحان اللہ مازاق دے ٹوریاں آلا سبحان اللہ تاہا دیا کنڈنا آلا علم نشرہ دے سینے آلا ید اللہ دے آتھاں آلا انگلی جڑی زمین تے کھلو کے کدی سورج نو پلٹان دیئے میرے شیخ فرمانے نا چاند انگلی نہ نہیں دو ٹوٹے ہویا میں کیا آکھن لگے انگلی جڑی ہے نا انگلی یہ انگلی دے اتے ماس ہے پتلا اے ماس کچھ نہیں کرتا ناخن دراشتا ہے تحقیق کریا ہے نا جا کے تسی کوئی شے کٹنی ہوئے تیز دار آلے نال تو پھر وہ فرمان لگے پھر ساری دنیا نے جو ناخن ملن تے محمد صدقے اللہ نے کل کائنات تے محمد ناخن نو خانا سی کہ جڑا تھلے بے کے آئیں تراشے چاند دو ٹوٹے ہوئے چہرہ وہ دخوا بخایا نا انہوں دے لو ویکھیا پھر این کر کے جڑا وہ نال کھلوتیا سی ادا تذکرہ فرمایا تے فرما کے کیا کہا تو دے اٹھ لے چوک تک لگے دے پیسے واپس کر دے پیسے واپس کر اس نے چونکی تھی نہ چراغ تھی نہ کچھ کیتا یہ میں دینا سارے پیسے دے دیتے سرکاران چلے گئے لینا لین چلا گیا وہ اندر بڑھ گیا باچ نہ وہ کعبے چلا گیا بیت اللہ شریف چلا گیا 70 حاجی کیتے سن ابو جہل نے جی حجاں دی بخشش ہوئے تو 70 حجاں دا میں آگیا کہ مکھی دی یہ بخشش ہوندی تو قرآن چ رہ گیا 70 حج تے ہر وقت جدوں بھی مکے رہندا سی طواف کعبہ کردا رہندا سی ہن طواف پہ کردا سارے تماشیاں لے آ گئے انہاں کہے کیتا کی گیا
سان آخنا میں یہ کر دیا گا وہ کر دیا گا تے جدو انہیں بویا دے سامنے تے ویکھیا سارا مکہ تے مکہ دے سارے سردار تیریاں منتاں کردے رہے کہ اس غریب دے پیسے واپس کر دے تیرے ٹس تے مس نہیں ہویا تے جدو عبداللہ دا چان آیا اودی چالی نہ ہائے ہائے اودیاں نگاہاں دے سامنے ریزہ ریزہ ہو گیا مٹی نال مٹی ہو گیا گل تے دس تو اندروں کلمہ پڑھے ہے گل ضرور ہے تو اتو ہو رہے تے باہر ہو رہے سارے مکے دیا لوگاں دی گل نو منی تے جدو عبداللہ دا چان سامنے آیا عبد المطلب دی پاک دا سردار سامنے آیا تے اسماعیل دی جگہ تے سامنے آنا سامنے آیا تیری ہو گیا وجہ کیے تے کعبے کھڑو کے آندا جدو میں انج کر کے دل ویکھیا نا میں سجے پاسے بھی ویکھیا تے کھبے پاسے بھی ویکھیا تلواراں تیراں تے نیزیاں والی مخلوق کھلوتی سی تے میں جس لے انج کر کے ویکھیا نا گل سمجھا جائے میں انج کر کے ویکھیا نا تے میں ویکھیا تے میرے ضمیر نے آکھیا میرے اندر دی دنیا نے ہلچل مچا دیتی ہے میرے قدم لڑکھڑا گئے تے میں اندروں مک گیا میں انکار کیتا تے جدے نال انے بندے آئے نا میرے انکار تو پہلا ہی نہ میرا کام کر چھڑنا انہاں کیا تو ویکھیا کوئی مکے دے سن اس آکھیا میں ویکھیا ضرور ہے پر میں سمجھ نہیں دے نال سجے کھبے ہے وہ اپنے پرائے کا کام کھانے والا ختم اللہ علی قلوبہم جنہاں دے دلاں تے مور لگ جائے انہوں نے پتہ تیاسی سجے کھبے والے مکے دے نہیں تے پھر سمجھ تے آئی سنا یہ کوئی اور تے جے سمجھ کے بھی نہیں سمجھیا تے اس مکھی دی طرح ہمیں کعبے 70 حج کردا رہا ہے منظور نظر نہیں ہویا تے او بلال مارا کھاندا رہا ہے سبحان اللہ تے مارا کھان دی اس اخیر کر دیتی ہے کلمہ پڑھن تو بعد بلال نے ایک دن کسی آکھیا انہوں پہلا بھی جاندا سا جدے پیچھے مارا پہ کھانا ہے ادھر پہلا بھی ملاقات ہوئی سی اس آکھیا بعد مجھے یاد آیا میں نے بڑا بخار سی تے بخار دی اخیر سی تے ہر روز میرا مالک میں نے دیہڑی بکریاں چراندا سی تے رات نو میں ایک من چکی پیس کے آٹا پیس ڈالنا سا ایک دن نہ بڑیا میرا پتہ کیتا ہے ایک دن میرا پھاٹک کھلیا بکریاں دے جتھے رہندا سا ریوڑ دے علاقے جتھے میں رہندا پھاٹک کھلیا اندر ایک بندہ آیا اس آ کیا سنیا تین بڑا بخار ہے میں کیا بخار ہے اس نے ہاتھ لایا ہاتھ لا کے تو اس کیا واقعی بخار تے تن بڑا ہے تے جدو آکھن لگا چلو میں کچھ کرنا کہندا میں غصے دے نال بخار دی حالت میں آکھیا پوچھن والے تے روز آ جاندے پر مداوے والا کدی نہیں کوئی آیا چند لمحے گزرے پھر پھاٹک دی آواز آئیے تے میرے کولو آ کے بیٹھ گیا انہیں میں سارا دے کے سیدھا کیتا ہے کوئی دوائی بھی مجھ پائیس تے گرم گرم شہد کا دودھ بھی پیا تے میں نے سمجھ نہیں آئی یہ کون ہے لٹا کے کپڑا دے کے تے میں جدو بھی پاسا پرتدا سا نا میں نے چکی دے پین دی آواز آتی سی چکی دے چلن دی آواز آتی سی جدو دن چڑھیا نا تے میں ویکھیا وہ تے نظر نہیں آیا پر میرا من آٹا پیسیا پیا سی پھر دوسری رات آ گئی ہے پھر تیسری رات آ گئی ہے تے تینہ راتاں میں ویندا رہا میں نے دوائی بھی دیندا رہا دودھ بھی پیاندا رہا تے میری چکی دے نال میرا آٹا بھی پیندا رہا جدو میں کلمہ پڑھیا پھر میں نے پتہ لگا وہ نبیوں میں رحمت لگا پانے والا مرادیں غریبوں کی حل آنے والا مصیبت کے غیروں کے کام آنے والا اپنے پر آئے کا یا رسول اللہ حیدری یا علی احمد مصطفیٰ مرحبا مرحبا احمد مصطفیٰ مرحبا مرحبا ابدال کی سرزمین دے غیور رحمان جو بندیو تے مصطفیٰ دے درد سوالیو میرا ایک مطالبہ اس تو بعد دعا خیر ایک التجا اولاد واسطے بڑا کچھ کیتا مکان بنائے بابے حفیظ جب میں پہلی دفعہ بابے حفیظ دے گھر آیا تھا نا
تے حفیظ اج بھی اپنے انہاں مکاناں نوں ویکھے دنیا نوں ویکھے تے بابے حفیظ دا تے دے پتراں دا حق بندا رب دا شکر ادا کر تسی بھی آ سجے کھبے کوٹھیاں بنیاں دو کچے مکان سن اج جس گلی چ لگ کے جتھے وڈی گڈی ہن کھلوائی ہے انہاں دا پورا جا مکان ہوندا سی سب تے سارے نوں رب رنگ لائے تے جے میں پتر واسطے میرے کول جا کے ویکھو جڑے گئے ہو 3.5-4 ایکڑ دے وچ ڈیرا مسجد لنگر خانہ مال علی حویلی مہمان خانہ گیسٹ ہاؤس تے بڑا کچھ بنیا ہے یہ تے کیتا اولاد واسطے کچھ اپنے واسطے بھی کرنا چاہیے نہیں کرنا چاہیے اپنے واسطے نہیں کرنا چاہیے یہ داڑھی رکھی تھے اپنے چہرے تھے ٹوپی پائی اپنے ذات واسطے لیکن فرماندے میں اپنے مرحوم بھائی کو پوچھا کہ والد صاحب جب دنیا تے گئے نا تے کوئی تانوں ایسی بھی گل یاد ہے کوئی نہ بھولنے والی ہوئے انہاں کہ جدوں میرے میں تو بچہ سا وہ جوان سن سمجھدار سن میں نے آخر لگے میں اپنے شاہ جی حضور کو پوچھا سی کہ شاہ جی حضور کوئی ایسا بھی کام کیتا جے جڑا تواڈے جان تو بعد بھی لوگاں دے دل بھی پھٹ جان تے اکھاں چوں آنسو بھی بے دریغ نکل جان آخر لگے جدوں میری میت پئی ہوئی نا تے برادری تو علاوہ جڑے کداں نال لگ کے رون گے تے کسے دے کول کان لا کے پوچھی تیرے رون دی وجہ کی سبحان اللہ فرماندے نے میں ایک عورت نا وین کاری وین سمجھ دے تے بڑے وین کاری سن اتنی دی بات ہے تے بڑے وین کاری سی تے میں نا اس مائی دے کول ہو کے تے میں کہا بہن بڑی وین پہ کرنی ہے بڑی پیرونی ہے تاندی جی میں گل نہیں لگ جاندی گل لگ کے تے میرے کان چاندی ہے تو تے فضل شاہ دی جداد دا مالک بن گیا تو تے جان تو بعد بڑا کچھ بن گیا پر سارا تے سارا ٹوٹ گیا ساڈا تے سارا نہیں رہیا ساڈے تے آگے سر تے ہاتھ رکھنے والا تے چلا گیا پر میں نے ایک اور کو پوچھا تے میں پھر ایک نوں نا گریدن دی کوشش کی تھی وہ بیوہ دیے جدوں میں بیوہ ہوئی ہاں نا میرے 2 بچے سن 3 بچیاں سن فضل شاہ بچیاں نوں سکول بھی جان والے خرچے دیندا رہیا تے میریاں دھیاں دے ویاہن تک بھی میرے نال رہیا ایک بندہ آندا سی کچھ دے جاندا سی میں نہ اج تک نہیں سمجھ آئی کہ کہڑے رام کردا سی دوجا بھی بولیا تیسرا بھی بولیا اللہ دے ولی دا نرا کام ذکر کرنا عبادت نہیں اے عبادت ہے اس ذات واسطے تے دوجی عبادت جڑی میں تن دس رہیا او خدا دی مخلوق دی عبادت خدمت ہے تے فرماندے کسے یتیم دی خدمت کر کسے بے سہارا دا آسرا بن کسے مجبور دی مجبوری دور کر تیرا رزق جدو کسے غریب دے گھر جاوے گا یتیم دے گھر جاوے گا بے سہارا دا آسرا بنے گا کسے اجڑے نو آباد کرے گا تیرے مرن تو بعد تیریاں پترا لالچ والا ختم دوانا ہے پر اس بی بی دے آنسواں نے تیری قبر بھی ٹھنڈی کر دینی ہے تیرا حشر بھی ٹھنڈا کر دینی میری بات غلط ہے نہیں اے شاکی صاحب میری بات غلط ہے نا چوری بخاوا نہیں مسجد میں پیسے دے چپ کر کے دے نا تو جھولے چ پایا ہے بلا نہ حالان ہوئے تن پوت چڑھ دیئے حضرات لانے نے فلاں کچھ کیتا اسے تیرا در نفس ڈول دا ایک باری چوپ کر کے بات صحیح تو پیاندہ دا دنیا ستر آخر ایک باری اعلان تو بغیر کسی غریب دی مدد کرتے صحیح اپنے سالیاں دے کار گئے ہیں جو وہ سالیاں دیا تیاں نے کچھ دے آئے ہیں ماسی دیا پتران دے آئے ہیں مامے دیا پتران دے آئے ہیں پھوپھی دیا پتران دے آئے ہیں تے پھوپھی دی تھی تے جا کے 50,000 روپیہ دے آئے ہیں اے تے اپنی برتن ورتیا وہ کسے یتیم دے میرے بھی جا کے خدمت کارا بندیا اپنے پتر نوکری واسطے 27 باری میں نے دے بوئے دے گیا ہے ایس پنڈ دے کسے یتیم بچے واسطے گولو کرایا خرچ کے کسے یتیم دے بچے نو میٹرک کرانا ایف اے کرانا ایم بی اے کرانا پھر تیرا پتہ لگے تو جنہیں بڑا ملاتی ہے ٹکر پکا کے بنڈنا کوئی ملاد نہیں کسے نبی دے غلام دے دل نو ٹھنڈا کرنا ملا دے کسے غریب دی یتیم دے بیٹی دے سر تے چادر دینا ملا دے
کسے اس ٹوٹی اور سردیاں ہونی ہیں سارے صوفی جڑے پیران منن والے ہو جتنے خلیفے بڑے بڑے ذکر کرنے والے تہجد گزار بات پہ بیٹھے ہو سردیاں دی پجی رات کسے دن کسے لاری اڈے تے جاوی اوتھے تنوں ایڈے چھوٹے چھوٹے بچے چپلی گل پیر وچ تے لنڈے دی بڑی ساری لمبی ساری کاری جی میں قسم چاہنا جی میں جھوٹ بول رہا وڈی ساری جرسی ایڈی ایڈی لمبی تے لاکھ تک تے مسکین معصوم بچے دے ہاتھ وچ بالٹی کدھر انڈے پہ ویچدا تے کدھر کاراں پہ کدھر مونگ پھلی پہ بیچدا ہے پترا ایڈی سردی دی کیوں پہ اج کرنا ہے میرا ابا فوت ہو گیا میرے پیو نے میری ماں نو کرو کٹ چھڈیا میرے جمن تو پہلے میں نے پتا کوئی نہیں میرے کتنے سن میں کسی دے ڈیرے تے سونا روٹی کھان بعد میرے کو ایک بندہ آیا ایک بندہ میرے کو بندہ چھڑ کے گیا میں آخیا وہ کہنا جی اینو رکھ لو میں کہا بسم اللہ میں ایک دن علیحدہ لے گیا میں نے آخیا کی کردا سا کہنا مونگ پھلی بیچدا سا میں کہا رہندا نا ماں باپ فوت ہو گیا سکی پانی دے گھر رہندا سا تے میرا بھنجا روز شامی میرے کو 150 روپیہ روٹی دا لیندا سی تسی ڈورے ہو تساں میری گل ضائع کر دیتی ہے تسی میری گل سمجھے نہیں ہو بندیو اوے میرا بیان دے مان کرنا لیا پتر تیرا اٹلی گیا تے اٹلی دے پیسے نال اپنی دھی دے پتر دی جنگ تے اتنے کھانے دینا لیا اے کھانے دینے کمال نہیں کسے یتیم دی ویڑے بھی جا او کسے غریب دا چولہا چھڑا او کسے ماڑے دا درد ونڈا اپنی تنخواہ وچ حصہ رکھ میرے کو ایک دن عورت آئی ہے کہندی ہے شاہ صاحب میں جی میرا خامن نو نوکری نہیں سی ملدی تو میں 2 نفر مڑ کے دعا مانگی یا اللہ یہ نوکری مل گئی نا تو تنخواہ آگے کرے گی تو 2000 روپیہ جو ساڈے پنڈ جو پرلے پاسے ٹھٹی ہے نا مسلیاں دی اتھے جڑی فلانی بندہ ایکسیڈنٹ نال مریا ہے نا تو دے نکے نکے بچے نے تے اکو کوٹھا تے کچا کوٹھا جے ساڈے گھر تنخواہ آ گئی نا تے میں مہینے 2000 روپیہ انہوں نے گھر دے کے آواں گی انہیں آخیا علی 5 دیہاڑے شاہ جی نہیں لگے تے مالی دی درخواست میرے جنے دیتی ساجے تے نہ کو مالی لگن جو گا ساجے تے سید زادیا اسپتال سے میرا جنا مالی لگ گیا میں نے پہلی تنخواہ آئی ہے تو میں گنی ہے انہیں آخیا 35000 روپیہ تنخواہ ہے میں کہا 2 میں دے دے اس کہا تو کی کرنا ہے اس کہا میں رب نال گل کیتی سی تو کسے ڈورے نو آواز آئی ہے میری نہیں آئی تو آواز وہ جنا چاول کھانے میں 2-3 پلیٹاں پیچھے بیٹھے منیاں تے تیزی لگ دے آئے ہیں 3 بندیاں جنا جتی چک کے جانی ہے سارے سنو او پیا دیئے میں 2000 کھڑیا بچی دے تلی تے رکھا یا تو میں دے کان جا کیا میرا نام نہ لوی آج تو بعد تو آڈا تے ساڑا کار سانجا آج تو بعد تو آڈا تے ساڑا کار اس کہا میں جنے دی کمائی جو 2000 دن دی رہی ہیں تے پیکیاں دی کمائی جو اس بی بی نو پھر پورا مہینہ شاہی فکر نہیں ہون دیتا میں کہا بڑیاں کی وہ سکھا میرا منڈا دی نکاح جائی سی تے کام لگ گیا تے گوانیاں دا بندہ آ گیا وہ سکھا توڑا منڈا سونا بڑا مین دیو ہمیں فریجاں دا کام سکھاواں وہ سکھا فریجاں دا کام سکھدا گیا تے اس آ گیا کیا میں سعودی عرب 5 ویزے آئے میں توڑا منڈا سعودی عرب کر دینا وہ سکھا میں کتھے ٹنگلی میں کہا مائی بڑیا کی وہ سکھا جا تنخواہ بھی 2000 دیتا ہے نا پہلے جارے خدا عبادہ اولا شریک نے دنیا نے سارے رنگ بدل دیتے اور میں کہا مائی اچھا کی خیال جے میں سٹیجر سور سے جھوٹ پہ مارنا یا بناوٹی گل پہ کرنا یا تجھے سمجھے گیا میں پھام پہ کرنا او مائی پہ دیئے میں اس مسلن نو نہ ہاتھ جوڑ کے کیا سی میرا نام نہ لوی میرا نام نہ لوی میں کہا یہ کیوں پہن تو آکے ہو سکتا جدو میں انہیں نہ چپ کر کے گل کی تھی تو اس میری چپ کر کے سن لئی تو اسی گل نہیں سمجھے نہیں سمجھے اب یہ جدو میں مسلح دے تحجد ویلے چپ کر کے انہیں گل کی تھی ہے بھئی جے نوکری لگ گیا تنخواہ جو ہر مہینے
واسطے اے جڑے ٹگے لے کے چاہتے ہو تو کوڑیاں چاہتے ہو تو پتراں نے بڑا کچھ پڑھایا جے انہاں پتراں مرن تو بعد صرف لوکاں نوں وکھاؤن واسطے 40 دی روٹی پکانی ہے تے پھر تواڈے مرن تو 3 مہینے بعد قدا کر لیا تے مائی بھول کے مر جانا تے تیاں نوں انہاں لانتیاں کار وڑن نہیں دینا کوئی بخت والا بندہ ہوئے گا جڑا بہن دے سر تے ہاتھ رکھے خدا دی قسمیں رلدیاں ویکھیاں کہنا کوئی شک نہیں تے ترسیاں ویکھیاں جلے دن ایک بی بی اجازت گل کر لوں ٹائم تے نہیں ضائع ہو گیا جلے دن ایک بی بی میں نے فون کیتا شاہ جی میری اماں فوت ہو گئی ابا پہلا فوت ہو گیا سی میری اماں میں نے 5ویں روزے نا عید دے جاندی سی میری ماں مولوی صاحب میری ماں دے مرن تو بعد پہلے روزے آئے 5واں بھی لگ گیا 6واں بھی 7واں بھی 8واں بھی 9واں بھی 10واں بھی 11واں بھی 12واں بھی 13واں بھی 14واں بھی 15واں بھی تے نالو فون تے رو رہی ہے شاید تیرا بھی دل رو پوے آندھی 17ویں 18ویں روزے میری درانی دی بھی عید آ گئی ہے 19واں روزہ لگا ہے میری جٹھانی دی بھی عید آ گئی ہے تے او دووے بہ کے نا تھڑے تے گل پیاں کردیاں ماما ہون تے عیداں ہوندیاں ماما ہون تے عیداں ہوندیاں اس بیچاری دا ماں مر گئی ہے اگے ساڈے تو پہلا عیداں ہوندیاں سن اج 19واں روزہ آ گیا دی ماں اج پک گیا تے دووے پیاں دیاں نی دعا کرو انشاءاللہ ماما سلامت رہے وہ دوجی پیاں دیئے وہ بی بی میں نے فون تے آندی شاہ جی جدو میں گل سنی ہے میرا کلیجے پھٹ گیا میرے 3 پتر نا جڑا وشکار لینا میرا وفادار ہے ہر پتر ماں دا وفادار نہیں ہوندا تے ہر پتر باپ دا وفادار نہیں ہوندا وچ چند کڑیاں ہونیاں تے چند لوگ ہوندے جڑے ماں دے درد نال درد وڈاندے تے جڑے پیو دے درد نال درد وڈاندے آندی میں اس پتر نوں پیار نال نیڑے لایا تے میں نا ایک دن منہ چوم کے تے میں کہ پترا ایک کام ہے میرا راز رکھی میرا یم اے موٹر سائیکل تے لگا جا تے مامے نوں جا کے 5000 روپیہ دیا تسی ڈورے تے نہیں ہو اے 5000 میرے کو لے جا تے مامے نوں جا کے سننا حفیظ مار جانا پھر میں تن ویکھنا تو کڈا جانا کیویں پیڑاں دے سر تے پیڑاں لٹ کے بھی کھاندے ہو نا قرآن دی قسم اے بابے بھی مرنا میں بھی مرنا ہے ایس بچے نوں ویکھاں گے پیڑ دے سر تے ہاتھ رکھدا کہ نہیں رکھدا ماں دا وفادار بندہ اے بندے نوں ویکھاں گے کہ کیویں لٹ کے کھاندا پیا تے کی بنے گا یہ میں 5000 روپیہ اپنے پتر دی تلی تے رکھیا پٹولا کے بیٹھے سنو تسی بچے جوان ہو تساں کل نوں اس دھرتی دا مالک بننا ہے اور اس معاشرے دے سردار بننا ہے آندھیے میں پتر نوں ہاتھ جوڑ کے آکھیا پترا پیو کے نہ لوی اے چاچیاں تے تائیاں کے نہ لوی تے کسے نہ دسی پتر ہے 5000 روپیہ لے جا مامے نوں وکھریاں کر کے تے آکھی اماں رو کے پیاندی سی 7ویں تو پہلا میرا یہی 5 دے جا پہلا سال ہے پہلے سال کے سورے میں وسن جگہ چھڑ دے میں کیا 5 پھر کی بنیا ہو سکیا پھر انج زنانی دا غلام ہویا نا انج غلام ہویا ہے پتہ نہیں صحابی بیوی دے قدمہ میں دیندا ہے چلو میں شکر ادا کرنی ہاں 26 روزے آ گیا ماڑی جی ڈیگر اندر وڑیا ہے تے میں ویکھ کے باہر آ گئی پانی شانی پیا وہی میرا 5000 میری تلی تے رکھیا تو شاہ جی وعدہ نہیں سو کیتا میں احسان سمجھنی ہاں گل سمجھو او تی بہن بھی آندی ہے میں ادا احسان سمجھنی ہاں کہ میری ماں مرن تو بعد چلو میرے ہی دین آ گیا کھا نہیں گیا شکر ہے اگلے رمضان تک میں سوریاں دے سامنے نظر تے چوک کے رکھا بھی نہ دوستو میلاد اصل کیے یتیم جیسے احتیاط رکھنا ہمسائے دا خیال رکھنا اپنی برادری دے وچ جڑا غریب ہے انہوں سپورٹ کرنا اگر تیرا ہاتھ پہندا ہے تو تو باہر کر سکنا ہے اپنی مسکین بہن دے پتر دے سر تے ہاتھ رکھ اپنی پھوپھی ماسی چاچا ماما سالا کوئی بھی ہے وہ دے سر تے اللہ دی رضا دی خاطر ہاتھ رکھ جدو رب دی رضا دی خاطر ہاتھ رکھے گا رب اے جہان میں بدل دے گا رب اگلا جہان بدل دے گا بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ